آ ابا، بیگم میری آکھیا بھئی آ دھو کے لیا تے تازہ پانی صاف بھر۔ لکھ لعنت ای۔ ایہہ سوانیاں دا کم ہوندا، اوہنوں آکھ بھئی ایہہ دھو کے تازہ بھرے۔ ابا، تینوں پتہ ہے، میں آودی بیگم نال کنی محبت کرنا۔ ایسے محبت دے وچ میں آکھیا چلو میں بھر لینا۔ بس رن مرید بنا رہویں، اوہنوں کوئی گل نہ آکھیں۔ تازہ بھروں، تازہ۔ ہاں، تازہ بھر، تازہ بھر تے تازے، تازہ بھر، تازے لتر۔ ابا، ہن میں جوان ہو گیا، ہن میں شادی شدہ، حالے وی لتر مار رکھنا ایں؟ او چبل انسان آ، ایہہ سارے کم عورتاں دے نیں، عورتاں کول کراؤ۔ چل ٹر مڑ، اور اوہنوں آپ ہی آکھ، آودی نونہہ نوں آکھ، آ جا۔ چل، کھچ دی کھچ نہ ہووے۔ بھرجائی، پکھا بن کے آ گئی؟ پکھا تاں بن کے آ گیا ہے۔ ایہہ سردیاں چ پکھے نوں کیا کروں ہے؟ اوئے ہن سردیاں دی موسم ہے تے رضائیاں چاہیدیاں ہن۔ پچھلیاں سردیاں چ مستری نوں دتا بننے تے مڑ دوئیاں سردیاں آ گئیاں۔ میں آکھیا واہوا دینہہ ہو گئن، پکھا لے آواں۔ او کملیا، جے اینوں گرمیاں چ لیاواں تے ایہدی ذرا ہوا کھا لویا۔ ہن ایہہ سردیاں چ لیائی کھلے کے کم دا ہے؟ اینوں جا تے کسے کباڑے سٹ آ۔ جا تے رضائیاں پئیاں چا لے تے پنجے توں 50 آ۔ چلو رضائیاں در جانا، پہلے پکھا تاں اندر رکھا۔ تیرے کول نہیں رکھیندا۔ بیگم، بیگم، تھوڑا پراں، پراں۔ اے لے۔ ایں کر۔ ہاں۔ بسترا بنا لے تے سوں جا۔ او کیوں؟ کیونکہ توں ایڈی دی ایڈی راسی، توں کم کوئی نہیں کر سکدی۔ آ سائیں تیرا گھڑے چائی وندا ہے، گھڑے بھردا وندا ہے، تے توں ایتھے ہی کر تے کھڑوتی نواب دی دھی۔ چاچا سوہرا، اس نوں میں کوئی نہیں آکھیا توں گھڑا بھر، اپنے شوق توں بھردا ودا۔ آ کیوں، ایویں گل ہے؟ آ ذلیل دے بچیا۔ ہاں ابا، ایویں گل ہی ہے۔ میں ایندے نال تاں محبت کرنا، تاں گھر دے کم کرنا۔ اج کل دے چھوہریاں جیہڑیاں ہوندیاں نا، او ملوک ہوندیاں نے۔ اے جیہڑی ہے مڑ آدے گھر بھج جاسی تاں مڑ میں کی کرساں، میں تے ویلا بھونکدا وتساں کلا۔ نہ پتر نہ، سر چا تے رکھ، ٹھیک ہے نا؟ تے اینوں کٹ، اینوں مار، تاں پتہ لگے کہ توں مرد ایں۔ اوئے ابا تے بھاؤ، نہ رن دی محبت چنگی ہوندی ہے تے نہ رن دی نال دشمنی چنگی ہوندی ہے۔ او میرا پتر پورا سورا، او ہن دس کی کریے؟ توں آہنا نہ دشمنی چنگی ہے تے نہ محبت چنگی ہے۔ توں ہی دس بھئی اساں کریے تے کریے کی؟ اوئے ابا، کرنا کی ہے؟ کوئی درمیانہ جیہا راہ لبھ تے اوہدے تے چلن دی کوشش کرو۔ ابا، اے لا کھوتا کھوہ چ لمکائی کھلا ای، نہ تینوں چھڈیا سو، نہ مینوں چھڈیا سو۔ جے ایہہ گل ہے، ایہنے تینوں نہیں چھڈیا تے مینوں نہیں چھڈیا تے میں تہاڈی ماں نوں نہیں چھڈنا۔ اور آ نازیا۔ چاچا سوہرا، ہن کوئی نویں نہ لڑائی پا لویں۔ چپ کر تے کھڑو، ویکھ میں کردا کی ہاں۔ اگر دفع ہو۔ ذلیل دی بچیا، کتھے گئی ہو، ہیں؟ میں تینوں سو واری سمجھایا، سو واری سمجھایا، سو واری سمجھایا، ہیں؟ چاچا! بھج بھجے کدے اتھے بھج، ادھر دفع۔ اچھا، اتھے کھڑو، اتھے کھڑو۔ کتھے گئی ہو؟ کدے اودھرلی بہن کول بہہ جانی، کدے اودھرلی بہن کول بہہ جانی، گلے کرن واسطے، ذلیل دی بچی آ۔ ابا۔ نہ، آدھے مار۔ کی ہے؟ ایس طرح، ایس طرح کھڑکا کے رکھ رن نوں۔ ابا، کچھ نہیں۔ اچھا، اچھا، آ ویکھ، ایں، ایں۔ اوئے، لعنت، ایں نہیں، ایں۔ ابا۔ ایں، ایں، ایں۔ اوئے، اوئے۔ چاچا۔ چل اندر، چل اندر۔ تیرا ککھ نہ رہوے، چاچا۔ خدا میرا پتر۔ میں کچھ نہیں کیتا۔ آ توں وی شادی کریں نا، اے چبل طرح نہ بنیں۔ رن نوں کھڑکا کے رکھیں۔ میں تیرے طرح بنساں۔ ہاں، او نہ میں مارن لگی تے آپ ہتھ کڑا لگیا پتر۔ او میرا پتر پورا سورا۔ آ چلیے، آ پٹھے کتر لئیے۔ بیگم جی، ہن مینوں ایہہ دسو بھئی تیرے پیکیاں تے مٹھیائی دی ٹوکری بنوا کے لجانی یا فروٹ لئی چلیے؟ جس طرح تہاڈا دل کردا ہے، اس طرح کر لو۔ او میرا دل کی کرنا ہے؟ او جیہڑا توں آرڈر لاسیں، اوہی آپاں چیز لئی چلنے آں۔ تینوں کیہڑی چیز چنگی لگدی، او مینوں دس دے نا۔ اج کل مٹھیائی دا ہی دور ہیگا تے میں تے کہندی آں آپاں مٹھیائی 5 کلو والی ٹوکری سوہنی جیہی بنوا کے لے چلنے آں تے نال کوئی فروٹ وی لے چلاں گے، جو دل کیتا امی ہوری کھا لین گے۔ تے چلو ٹھیک ہے، توں آہنی مٹھیائی وی لے چلیے تے فروٹ وی لئی چلنے آں، تے دوویں چیزاں لے لے، مینوں تے کوئی اعتراض نہیں، میں تے تیرے حکم دا پابند ہاں۔ تے نالے ایہہ گل تے دس، توں پئی آہنی دو کپڑیاں دے جوڑے لینے نے، او امی واسطے لینے یا ابو واسطے لینے یا دوواں واسطے ہک ہک لؤں ایں؟ نہ امی واسطے لینے نیں، نہ ابو واسطے لینے نیں۔ میں اپنی بھین واسطے دو سوٹ لینے نیں، اوہ وی کھڈی دے۔ اوہ خوش ہو جائے گی، کیونکہ اوہنے چار پنج واری مینوں پہلے وی آکھیا ہیگا تے بس جان ہی نہیں ہویا ہیگا۔ ہن قدرت ولوں ہی آپاں جا رہے ہیگے آں تے نال میں کہیا لگدے ہتھ اوہدا وی دوسرا کم کر دینے آں۔ او بیگم جی، شہر جاندے پئے آں، جیہڑی جیہڑی چیز لینی ہے توں لئی جاویں، پیسے میں دے دیاں گا۔ چنگا۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ چن، میں اک تیری لاواں ڈیوٹی۔ او غور نال میری ہن گل سن لے۔ جی چوہدری صاحب، کی حکم ہے جی؟ حکم کوئی نہیں، میں تیرے نال گل کرنی ہے بچڑا۔ میں جاندا پیا سوہریاں تے، تے آ ویندا پیا گھر، ایتھے آؤندا جاندا نگاہ ماری رکھیں۔ چوہدری صاحب، اوتھے کنے کو دن رہنا جے؟ وے اسی جنے مرضی دن رہیے، توں ماما لگنا ہیگا سانوں پچھن والا؟ جنا تینوں کم کہیا نا، اونا کر، بہتی ودھ چڑھ کے گل نہ کریا کر۔ بھائی، چدھرانی تینوں صحیح سمجھا رہی ہے، اس گل تے فوکس کر۔ تے مال دا وی خیال رکھنا ای، او نہ منجی لے کے تے ایتھے باہر نم ہیٹھ تے بہہ جاویں۔ ایتھے صبح شام صرف گھر چکر لانا، بقایا مال تے پورا ٹائم دینا ای۔ ٹھیک ہے چوہدری صاحب، نالے او کھل مکی پئی جے، او لے کے مینوں دتی جاؤ۔ اوئے ہوئے، ہن کیہڑے وقت تے آ تے نویں گل سنائی کھلوتا ایں۔ کھل چاونی ہے تے منیر دی دکان توں جا تے دو بوریاں چا لے، میں اوہدے نال پیسے نال آپے کر لاں گا۔ ہلے اگلے دن تے انہاں نوں لے کے دتی ہیگی ہے۔ مینوں تاں لگدا ہیگا کہ اونج ہی ویچ کے تے کھا پی لیندے نیں، اپنی دیہاڑی سدھی کردے۔ چدھرانی جیہڑی نویں مجھ اپنی سوئی ہے نا، ایہہ زیادہ کھل تاں او کھاندی ہے۔ مینوں تاں لگدا توں ڈفواں نال کھانا ایں، بولی کتے تیرا پھلیا جانا، مجھیں ساڈی سکدیاں جاندیاں۔ پنج تاں مجھیں نیں جیہڑی کھل کھاندی نا، میں کتھوں کھا لینی؟ چلو ٹھیک ہے، باہر صبح شام چکر لاندا رہویں، جا منیر دکان توں بوریاں چا لے میرا ناں لے کے۔ ٹھیک ہے چوہدری صاحب۔ جاؤ جی۔ بیگم جی، آ جاؤ، آپاں وی چلیے۔ تیرا ماں پیو انتظار کردا پیا ہونا، پہنچے نہیں میرا دھی تے میرا جوائی۔ آ جا۔ آ کیوں اے؟ تینوں راتی میں 500 روپیہ پھڑایا بھئی سویرے سانجھرے اٹھ کے گیس کرا کے لیانی اے۔ او بھاؤ، میری قصور کوئی نہیں۔ میں گیس آلے در گیا، کوئی گیس آلی دکان بند آہی۔ تے جیہڑے کریانے آلے نوں 500 روپے دیونا اے نا، گھیو 10 من سل لیا اس، میرے کول ولا تے 500 روپے لے لئے اے۔ او گھر دے گھٹاؤ آ، ذلیل آ، تینوں کتے گھلنا کتے تے وگ توں کتے جانا ایں؟ تینوں پتہ کوئی نہیں آ۔ اک تاں جس ٹائم میں نہ ریڑھی تے کھڑا واں، توں فری پکوڑے کھوائی رہنا۔ او توں کوئی چار آنے جڑن دینے کہ نہیں جڑن دینے؟ او بھاؤ، اج توں بعد میں نہیں کردا، مینوں معاف چا کر۔ بے غیرت جیہا نہ ہووے تاں۔ ہن چا لے سلنڈر تے بھرا کے لیا تے میں چل کے سامان سمون ریڑھی تے سدھا کرنا۔ سمجھ لگی نا؟ اچھا۔ تے اینوں منٹ مار۔ لے ابا، اوتھے تہانوں وی گھر او چنگا نہیں لگدا۔ سیلاب آیا تے تاں تسی نکلے نے، تسی وی آکھیا چلو ساڈی جان چھٹی۔ ہن جنے دن دریا دا پانی نہیں سکدا، آ میرے یار بٹیرے دے گھر رہو۔ ٹوپے، توں صحیح آہندا پیا۔ ہے چاچا، سیلاب دے وچ چاچی نے میک اپ کر لیا۔ ہائے چاچا، سیلاب دے وچ چاچی میک اپ کر لیا، ذلیل دے بچیا۔ او چاچے نال تینوں تمیز کوئی نہیں، ہولی گل کیتی کر۔ اچھا چاچا جی، سوری۔ میں آپدی سواݨی نوں ٹینشن رکھنا ہر وقت۔ کیا بات ہے، چل کرائے کرائے، چاچی میں ویکھن بیٹھی تیار ہو کے۔ ہاں، نظر نہ لاویں ذلیل دے بچیا۔ نہیں لانا۔ ایہہ جیہڑیاں عورتاں نا، ایہہ واش روم ہی ونجن تاں شیشہ ویکھ کے جاندیاں۔ کیوں؟ پتہ نہیں، عورتاں دا اصول ہے۔ ایہدے بھرجائی میری دا منہ ویکھ لو۔ ہاں ہاں، او تاں سوہݨی سنکھی ہے۔ بیگم۔ میک اپ کر کے آئی کھڑی ہے۔ بیگم، توں وی ایویں کرنی، واش روم جاون لگیا منہ ویکھ کے جانی شیشے چ؟ پہلے توں بکواس کردا پیا، نال توں ہی شروع کر لے۔ میں تاں اوندا مقصد ہے کہ عورتاں ہر وقت ہار سنگار تے خوبصورت رہنا پسند کردیاں۔ ہاں جی۔ شاباش تیرا ماں تے پتر، ماں دی بڑی عزت کیتی کھڑا تے بھرجائی دی وی۔ ویکھساں کل نوں جے پرنا کے لیندی، تیری نہ میلا کرسی منہ۔ اے اوئے چپ کر، ذلیل دی بچی آ، نہ سد مارساں۔ میرے چھوہر اگوں بولنی۔ او پتر، کیویں گل کردا پیا؟ چپ کر۔ ایہہ ہکو تے دلیر پتر اے میرا۔ او تے دوآ تے چگل رن مرید۔ ابا، ایویں الاری جانا، ہک سٹ ای ڈے پراں۔ آ ویکھ لے، امت پھٹاک، ویکھ اپاں نوں چوئیاں لاندا۔ کوئی گل نہیں، توں کر سکنی ایں گلاں، توں انہاں ساریاں نوں گلاں کیتے، تینوں کوئی بندہ نہیں روکدا، کیونکہ چوپی تیرے نال محبت کردا اے۔ ہاں۔ نہیں، اساں کیوں نہیں گل کر سکدے اس پان پدی نال؟ او توں بھرا ایں تے بھرا بن کے رہو۔ میں آپدی سواݨی دے بارے کوئی گل نہیں سن سکدا، کیوں؟ میں ایندے نال محبت کرنا۔ ابا، چپ کرا نا سنگ آلی طوطی، نہیں تے میں برا بندہ کوئی نہیں۔ بچہ، جے جی واہ سو جی چا لیسو، جے سائیں نوں کوئی کم کم کراویں تے تیری کیوں کوئی عزت نہ کرے؟ آ چاچا، ہن آپس وچ لڑی جاسو کہ میں تہاڈا کھاون پیون دا بندوبست کراں؟ اے، آ توں ایں کر، کھاون پیون نوں دفع مار، آ میرا حقہ بکھا لیا، تماکو لے آویں تے نال گڑ وی لے آ۔ ابا، ایہہ چلم کجھ ڈاپ ہے، حقہ کی بکھانا ہے۔ آ تینوں میں دوویں آپدے بیلی دے گھر لے چلنا۔ اوتھے حقہ وی پیوے، نال کوئی چاہ تے بسکٹ وی کھاساں۔ آؤ۔ اچھا۔ آ جاؤ۔ ذرا سامان سمون کونج لو دوویں، سس تے جیہڑی نونہہ، اسی آندے پئے آں۔ اماں، کدھر جاندے پئے؟ پتہ نہیں، منگروں لمن جاندے۔ ویسے اک گل لاڈو پتر دساں، جیہڑے انہیں مینوں لتر مارے نے، ان دی سزا مینوں دینی ہی دینی۔ نی اماں، انہوں تاں سزا توں دیونی دیونی، لیکن ہک ہور گل ای۔ نی لاڈو، او کیہڑی گل اے؟ نی اماں، اے گل ای، جیہڑا چوپی ای نا، او اج کل مینوں بڑا پیار کردا اے تے مینوں لگدا اس گل وچ کوئی رولا ہے ای۔ نی دھی، جیہڑا ای نا چوپی دا پیو، ہاں۔ او وی پہلے مینوں ایویں پیار دی تے بڑیاں میریاں فرمائشاں مندا ای، تے ہن مینوں لتر حد توں زیادہ ماردا ای۔ نی اماں، چوپی نوں میں پیار شیار کوئی نہیں کرنی آ، لیکن اے گل اے کہ اس نوں میں موت میرے راہ تے کیتا ہویا اے۔ میں نا اونوں بڑا پیار کردی آں، حد توں زیادہ پیار کردی آں، تے ویکھ لے پیار کر کر کے لتر کھاندی پئی آں، توں تے ایویں جھوٹا موٹا مطمئن کیتا ہویا۔ نی اماں، چوپی تاں میری مٹھ اچ اے، یا کم توں آندا اے، میں کوئی نہ کوئی بہانہ لا لینی۔ اج میرے پیٹ اچ درد اے، میرے سر نوں درد اے، اوسے ٹائم او میری نوکری چ لگ جاندا اے۔ توں جو وی کیتا ٹھیک کیتا۔ چل آؤ، کسے ویلے آپاں اندر چل کے جھٹ لمیاں ہوئے، میرے تاں کمر اچ درد ہوندی۔ چل۔ چل آ پتر۔ ڈرائیور جے گڈی لے کے او اوتھے کھڑا ہو گیا تے اگے آندیاں اونوں کی موت پیندی سی ڈرائیور نوں؟ او بیگم جی، مینوں لگدا آ کھالی آئی تے اونوں لگیا بھئی اتھوں نہیں لنگھنی، بھئی بمپر وچ وجسی، اس وجہ توں اوتھے کھلوتا ہویا اے۔ تے نالے مینوں ایہہ گل تے دس، ہن تیرے ماں پیو نوں ہر شے لے کے دے دتی اے، رہ لیا اے، تے توں مڑ منہ بنائی کھلوتی ایں۔ کوئی ایہدے چ کوئی لڑائی جھگڑے والی گل تے نہیں اے یا پریشان تے نہیں اے؟ کوئی ایسی گل نہیں ہیگی، میرا منہ ہی اس طرح دا، جے تینوں ہن چنگا نہیں نا لگدا تے بڈھی بدل لے۔ اوئے ہوئے، ہن پئی آہندی بڈھی بدل لے۔ او کیہو جیہاں گلاں کردی پئی ایں؟ میں تے تینوں آکھیا دو دینہہ رہنا ای تے رہ لے۔ آپدی مرضی نال ہی آکھیا ای چل تے نال ہی ہن منہ بنائی کھلوتی ایں۔ مینوں سارا ہی پتہ ہیگا، وچوں توں بالکل نہیں چاہندا ہیگا کہ میں اک سیکنڈ we اپنے پیکیاں دے رکاں۔ توں تے ایہی چاہنا کیہڑا ٹائم ہووے تے میں اینوں گھر لے کے جاواں۔ مینوں سارا ہی پتہ ہیگا، بعد چ توں کھچاں چ مارنا اے۔ بیگم، میں تینوں سدھی گل دساں، او تیتھوں بغیر رہیا نہیں جاندا۔ او جس ویلے دے آیا توں اماں والے کمرے چ وڑی پئی ایں، میں باہر چوترے تے بیٹھا آں منجا ڈاہ کے، تے میرے کول ایہہ گل برداشت نہیں ہوئی۔ میں تاں چاہندا پیاں گھرے چلیے، اوتھے دوویں جی جا تے کوئی کلو ادھا مچھی منگا کے بھن کے کھائیے۔ میں کوئی شے نہیں کھاندی ہیگی، جو کچھ توں کھوانا سی او میں کھا چکی ہاں۔ ایتھے ہن کھڑو کے تقریر نہ کر بازار دے وچ، اگے مار تے گھر چلیے۔ اچھا، اچھا، چلنے آں، آ جا۔ اوئے، اوتھے ہی کھلو را، کدے بھجا نہ، ساڈے کول کوئی تھیلے ہن۔ ٹوریا۔ او لاڈو، اینیاں فرمائشاں دس دس کے توں تاں میری ڈوہی توڑی کھلی ایں۔ او جنیاں توں فرمائشاں دسیاں نیں، میں گھر دے سارا سامان ویچاں، اے آپدے دوویں گردے ویچاں، مڑ وی ایہہ پورا نہ ہووے۔ ہور اینوں لاڑ دے، ہور لاڑ دے، ذلیل دے بچے، نی توں کیوں گئی ایں؟ اچھا، اچھا۔ کیوں گئی ایں؟ گلے کردی نیں میرے اتھے۔ کتھاں گلہ کیتے نا؟ او زرینہ نوں کہاں جا کے دساں بھئی تیرا بندہ ظلم کردا اے؟ کدوں میں تیرے تے ظلم کرنا؟ نال اونوں آکھاں بھئی اوندی باندر ورگی شکل اے، بندے دی شکل مل ہی جاندی اے۔ جا کے دس دے وی ہوندا اے۔ ہاں، ہاں، توں تے میرے تے ظلم کوئی نہ کردا۔ میں دساں وی نہ لوکاں نوں جیہڑا مینوں کٹ کٹ کے مارنا، تیری ہن میں ایویں عزت کرانی اے۔ بھوک۔ اچھا، تے توں میری فرمائشاں نہیں پوریاں کردیاں۔ پوری کرنی، پوری کرنی فرمائشاں۔ بس، بس، بس۔ اجے بچا، اے بچا، اے کی کھلو جا۔ ایہہ ساریاں سٹاں دتیاں ہوئیاں پیار دیاں نیں۔ ایہہ مینوں پیار مروایا اے۔ میں تہانوں آہدا وی نا، نہ رن نال محبت چنگی اے، نہ دشمنی چنگی اے۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔